ربکم ادعونی استجب لکم جدوں تسی اپنے رب نو پکار دیو اللہ تواڈیاں دعاواں نو سندا ہے جدوں بھی پکارنے جس ویلے بھی پکارنے اللہ نو پکارنے اللہ توجہ کرنا نبیاں بھی پکارے آتے اللہ نو حضرت علی بھی پکارے آتے اللہ نو ولیاں بھی پکارے آتے اللہ نو میں 3 مثالاں دینا چاہنا وا سب تو پہلا کامل یقین دے نال اللہ دے کولوں دعا کرنی ہے اے عقیدہ رکھ کے دعا کرنی ہے رب تو علاوہ دعاواں پوریاں کرن والا رب تو علاوہ دعاواں پوریاں کرن والا کوئی نہیں ایک مسلم دی حدیث بھی سنانا چاہنا وا نبی پاک فرماندے نے رحمت کائنات علیہ السلام نے فرمایا جدوں بندہ دعا کر دے ہر بندے دی دعا سنی جاندی ہے یا تے جو بندہ مانگ دے اللہ تعالیٰ او چیز اس بندے نو عطا کر دیندا ہے یا پھر بندہ دعا کر دے اللہ او جو مانگ دے عطا نہیں کردا بلکہ او دے بدلے دے اندر کو آن والی مصیبت ٹال دیندا ہے تے تیسرے نمبر تے نہ بندے نو اللہ تعالیٰ دنیا تے او چیز عطا کر دے نہ او دے بدلے دے اندر کو مصیبت ٹال دے او دی دعا ذخیرہ کر لئی جاندی ہے قیامت والے دن انہوں دی دعا دا اجر عطا کر دیتا جائے گا